مہر صاحب بندے اک گل سنائی۔ اچھا۔ اس آکھیا امان اللہ بدرانہ، بدر راجے توں نا MNA رہیا اک۔ جی۔ اللہ جنت دے سب، او MNA بنیا تے اگوں کی رہائش لیندو گیا سرگودھے یا کسے شہر چ وہندا رہیا۔ ٹھیک۔ پچھوں لوکاں دا ناں نہ لیندے بئی کیہڑے لوکاں دے آن، وت انجے بندے کوڑ نہ کرن نا۔ جی۔ اونج گل سنیندیاں، گل چون سوادڑی ہاسے والی ہے۔ ٹھیک۔ انہاں آکھیا وا چوہدری نوں مل آویے۔ جی۔ او ملن ونج نکلے۔ اچھا۔ راتی گل گٹال لنگر پانی بیٹھے رہے۔ سوتڑا پچھلا ہو رہیا نا، تے چوہدری اٹھن لگا انہاں دے کولوں۔ اچھا۔ اس آکھیا بئی آ ہن بلب جیہڑا ہے، اے بلدا رہوے، اے بجھا چھڈ۔ ٹھیک۔ او ہن پیا دن پراں پھوک مار چھڈیا سا، اساں کو راتی تویت لکھنے نو۔ جی۔ اینوں پھوک مار۔ ٹھیک۔ اس کسے بندے نے آکھیا بجھا چھڈ، تے اس بورڈ چوں بٹن چوک دتی تے او بلب بجھ گیا۔ جی۔ انہاں ویکھ لیا وے، ہے اس دے چوک دینی ہوندی ہے تے اے بجھدا بلدا۔ ٹھیک۔ سویلے مڑ او نسائیاں تے کیڑ چر کیرڑی کرنی آئی۔ تے جٹ مڑ ٹھلی سرگی جاٹ ویندے۔ جی۔ اوتلے مال وی کڈھدے ہوندے ہن۔ بالکل۔ ہل وی جوندے ہن۔ کسے اللہ توبہ کرنی ہویا تو مسیتی وی چون ویلے نال ہی ویندا ہے۔ دھوئیں شوئیں بال وینے بانگاں توں پہلو۔ جی۔ حقے بھکھ وینے، جٹ اوتلے جاگ ویندے ہن۔ بالکل۔ او ٹھلی سرگ ہوئی، وچوں کوئی ہک جاگیا، اس حقے نوں ٹل ماریا، حقہ جلے گڑکیا، نال آلا جاگیا، وا نڑی ہوراں پرتائی۔ اچھا۔ منٹ پنج چار ہی لگے تو بیٹھک ساری جیہڑی او کمرہ آئی، او جاگ گئے۔ ٹھیک۔ او سارے جاگ کے جلے گلیں باتیں ہوئے، وچوں ہک ہی آکھیا، با انج کر ہے، آ پروں اس ڈیوے نوں کی اگ لا ہے۔ اچھا۔ او مڑ راتی انہیں جا تے پکائی ہوئی نے بھائی، اس جائی ہوئی چوک دتے نے، بجھدا وی ہے تے بلدا وی ہے۔ جی۔ او ہک ہی ٹوندا ٹاندا اپڑیا، اس بٹن منڈیا تے بٹن منڈی گیا پکھے دا۔ اچھا۔ اجا کل دی رت پوہ ککراں دی۔ ٹھیک۔ تے پکھے جتلے گھکار گھتیا نا، جی۔ اوتلے مڑ او اوہدے توں گھابرے بے کے ہو گیا۔ ہن مڑ او تھلے نے ہتھی کھڑے نے، آکھن کھڑو۔ پکھا ہن کدا گل سمجھدا ای؟ جی ہاں۔ ہور کوڑے ہن، کو گال دپڑ وی ہن کرے نا۔ ہاں تے ان پہ دیاں کھڑو ونج۔ دانداں دے رہے ہن۔ پکھا مڑ کدا کھڑوے، او تو ڈگیاں والی گل لکھ رہے ہیں۔ جی۔ مڑ تھلے رضائیاں پٹ پٹ کے انہاں مارن لگ پئے، کجھ دا تراہ نکلے تے کھڑوے۔ مڑ کوئی نہ کھڑوے۔ مڑ باہروں کروڑا رپا کو اٹ وٹا او لے آن، او ہن تھلے چھڈین۔ اچھا۔ پکھے مڑ کدا کھلونا ہی تے کیڑے ہنیرے چوں لگنے آن، بہت ترٹ کے ہیٹھاں آپ ہوندا۔ جی۔ اخیر جتے انہاں بے نہیں چھڈدا، اتوں پاڑے منڈ لیاندے، کسے کول رضائی، کسے کول تڑائی لے کے نا آسے پاسے کدھاں نال نا او لگے بیٹھے۔ اچھا۔ ادوں او کوئی بندہ انہاں دا آیا۔ اس آکھیا، بختاں آلیو، تھانوں کے دھاڑ وگی ہے، منجیاں چھڈ کے تے گٹھاں چ ہوئے پئے ہو۔ اچھا۔ انہاں آکھیا، آ سور بھوت گئی ہے، نیوں پیا سن پون دیندا ہیٹھاں۔ او بندہ کڑکدا آیا تے اس بورڈا چوں بٹن اتاں کر چھڈیا۔ اچھا۔ او پکھا کھڑو گیا۔ مڑ ہکی دوجے دا ویکھن بے دی، ڈکن اوکھا تے کوئی نہ۔ جی۔ تے سن بھائی ڈھیر سارا پچھے ڈیڑھ پار رات رہندی ہوندی ہے جدوں جٹ جاگدے آ۔ جی۔ او ڈیڑھ پار رات جیڑھی ہے، او پکھے دے گھکارا توں نہ کڈھ چھڈی۔ تے انجے آکھیا بھئی رونق والی گل آ، سنگیاں نال سانجھی کریے، سنائیے۔ تے نال ساڈا یوٹیوب چینل ہے پنجاب وسیب، لنک ویڈیو اتاں کیپشن وچ دتو ہوندا۔ اون وی کھول کے جھاتی مارنی ہے۔ گلاں سوادی لگن تے مڑ چینل سبسکرائب کر کے ٹلی والا بٹن مننا ہے۔ تے جے گلاں چ ساہ نہ ہووے تے مڑ بالکل کوئی بدوگائی نہیں۔ جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔